فرمایا میں جانور دے ہر وال دے بدلے انہوں 10 نیکیاں عطا فرما دیاں گا فرمایا 10 گناہ معاف کر دیاں گا فرمایا 10 درجے بلند کر دیاں گا فرمایا 1 وال دے بدلے 1 حور عطا کراں گا فرمایا ادھر قربانی کردہ جائے گا ادھر میں جنت وچوں دے لئی محل بناندا جاواں گا نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما رہے بندگی سے دور رہے بندگی سے دور وہ بندہ نہیں ہوتا رہے بندگی سے دور وہ بندہ نہیں ہوتا رہے بندگی سے دور وہ بندہ نہیں ہوتا جو کرے بندوں سے پرہیز وہ مولا نہیں ہوتا جو کرے بندوں سے پرہیز وہ بندہ پڑھو ذرا میرے نال جو کرے بندوں سے پرہیز وہ بندہ نہیں سچ تو یہ معشوق میں پردہ نہیں ہوتا سچ تو یہ عاشق و معشوق میں پردہ نہیں ہوتا اور جو نہ جھکے یار کی چوکھٹ پہ وہ سجدہ نہیں ہوتا اور جو نہ جھکے یار کی چوکھٹ پہ وہ سجدہ نہیں ہوتا اللہ تعالیٰ دی
حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، حضرات محترم، قربانی دا مطلب کی ہے؟ اللہ دا قرب حاصل کرن واسطے، اپنے رب دا قرب حاصل کرن واسطے او دی راہ تے سونی چیز نو خرچ کرن دا نام قربانی ہے۔ بات ہی سمجھ آ گئی؟ پھر سن لو، اللہ دا قرب حاصل کرن واسطے او دی راہ تے، اللہ دی راہ تے سونی چیز نو، پیاری چیز نو خرچ کرن دا نام، سارے بولو، خرچ کرن دا نام قربانی ہے۔ اور یاد رکھو، قربانی حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ صحابہ نے عرض کی تھی، آقا قربانی کی ہے؟ حضور نے فرمایا تواڈے دادا حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ ایک بات عرض کرا، سنت حضور دی بھی ہے، پر آقا نے فرمایا یہ سنت میرے دادا حضرت ابراہیم علیہ السلام دی ہے، یعنی حضور نو اپنے دادے دے نال اتنا پیار ہے، قربانی دی واری آئی تے ذکر اپنا نہیں کیتا، اپنے دادے دا کیتا ہے۔ پتہ لگ گیا اولاداں دا حق بندا ہے کہ جدوں کدرے بین کھلون تے اپنے بزرگاں دا چنگیاں اولاداں چنگا ذکر کر دیاں نے، چنگیاں اولاداں چنگا ذکر کر دیاں نے۔ حضرت ذی وقار حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا نے فرمایا جیڑا بندہ قربانی کر دے نا، اللہ انہوں 10 نیکیاں عطا فرماندا ہے۔ لیکن ایک دی وضاحت تھوڑی جی اگے کرنا کہ 10 نیکیاں پوری قربانی دے بدلے نہیں ملدیاں، او دے گناہ معاف ہوندے نے اور او دے درجے بھی بلند ہوندے نے، او دے درجے بھی بلند ہوندے نے۔ جیڑے رستے تو آئے ہو وہ تھوڑی دی سائیڈ چینج کر لوے جے حضور دی سنت ادا ہو جائے گی، ہاں جی، اور تکبیرہ پڑھ دے آیا کرو، اور پھر جس وقت جا کے قربانی کرن لگو، قربانی کرن لگو تو میرے آقا نے فرمایا ام المؤمنین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، میرے آقا نے فرمایا عائشہ جی آقا، فرمایا جدو قربانی کرن لگو نا تو دے کول کھلویا کرو۔ اچھا ایک باری ذرا سارے کہہ دو سبحان اللہ۔ اگر زبان نو کوئی تکلیف ہوئی تو میں ذمہ دار اللہ دا نام لیا، ڈٹ کے کہہ دو سبحان اللہ۔ ہاں جی، فرمایا شاہ وہ دے کول کھلویا کرو۔ عرض کی تھی کملی والے جے میں کول کھلوما تے پھر کی ہوئے گا؟ میرے آقا نے فرمایا جدو جانور دی، سن دے پہ قربانی کرنا لے ہو، جدو جانور دی گردن تے جنابے والی چھری چلے گی، وہ دے خون دا پہلا قطرہ زمین تے ڈگے گا، اللہ قربانی کرنے والے دے سارے گناہ معاف فرما دے گا۔ اللہ قربانی کرنے والے دے سارے گناہ، اچھا بولو، سارے گناہ معاف فرما دے گا۔ آج لوگاں نو آکھو بابا جی آؤ جی ذرا قربان، او یار پھیرو کرو چھری چھیتی کرو کہ لیٹ ہو گیا، لا حول ولا، تو خدا تے دین کرن دے، تو اللہ دی ذات تے احسان کرن دے، جلدی کرو ادھر چھت۔ اے نہیں پتا جانور نو لٹانا کیویں، اے نہیں پتا کول کھلو کے پڑھنا کی ہے، اے نہیں پتا جانور نو لٹانا کیڑے پاسے، اے نہیں پتا کھلونا کیویں، اے نہیں پتا چھری کیویں چلانی ہے۔ بابا اتنا پیسہ خرچے ہے، اتنی محنت کیتی دے تے کچھ 4 منٹ مولوی نو بھی ٹائم دیو، او دے کول بیٹھ کے بھی کدی سکھ لو
کہ جناب میں قربانی دین لگا، قربانی دین دا طریقہ کی ہے؟ قربانی بھی بندہ ذبح بھی کر دے تو قربانی بھی نہ ہوئے، ذبح بھی کر دے تو قربانی بھی نہ ہوئے۔ بڑے اے افسوس والا لمحہ ہے۔ آئیے ذرا سنیے جناب والی حضرت داؤد علیہ السلام، اللہ دے پیغمبر، توجہ ہے دی، جناب والی حضرت داؤد علیہ السلام اللہ دے پیغمبر نے رب دی بارگاہ وچ عرض کیتی، یا اللہ، عرض کیتی یا اللہ جڑا تیرے محبوب دی امت دی اندر قربانی کرے میرے اللہ انہوں ملے گا کی؟ اللہ نے فرمایا داؤد پیغمبر سن لے، شرط ہے کہ قربانی میری رضا دی خاطر کردہ ہوئے، او دی اندر ریاکاری نہ ہوئے کہ او دا جانور بڑا میں اس تو بڑا لے آنے، او دا جنابی والی ذرا سستا میں مہنگا لے آنے، تاکہ محلے دی اندر میری ٹھاٹ بات قائم رہے، میری چدرا قائم رہے، میری عزت قائم رہے، میرا وقار قائم رہے۔ اللہ نے فرمایا نا، فرمایا لن ینال اللہ لحوم ہے ولا دماء ہے ولکن ینالہ التقوی منکم۔ اللہ نے فرمایا لوگوں سن لو، تواڈیاں قربانیاں دا نہ مینوں گوشت پڑدا دے، نہ مینوں خون پہنچ دا دے، یا اللہ کی پہنچ دے؟ فرمایا مینوں نہ تواڈے گوشت دی لوڑ ہے، نہ تواڈے خون دی لوڑ ہے، نہ موٹے تازے جانوراں دی لوڑ ہے، یا اللہ تینوں پڑھدا کی ہے؟ فرمایا قرآن پہ پڑھنا، فرمایا وَلَكِنْ يَنَالُهُ التَّقْوَى مِنْكُمْ۔ اللہ فرماتا لوگوں میری بارگاہ دے اندر نہ تواڈے جانوراں دا خون پڑھدا ہے، نہ تواڈے جانوراں دا گوشت پہنچدا ہے، یا اللہ کی پہنچدا ہے؟ فرمایا میری بارگاہ دے اندر ایک کوئی عمل پہنچدا ہے، وہ تواڈی نیت ہے، اگر نیت چنگی ہوئے گی میں اجر عطا فرما دیاں گا، اگر نیت اچھی ہوئے گی تو میں اجر عطا کراں گا۔ ہوں اللہ اجر عطا کرن لگا ہے، قربانی کرنا لینو۔ جڑے بندے قربانی نہ کیتی ہوئے پریشان نہ ہویا کرو، اس بھی تے رب دا ہی حکم مننے آنا، اس آکھیا جے تسی صاحب استطاعت نہیں تو نہ کرو، صاحب استطاعت نہیں تو نہ کرو، تو نہیں کیتی، یہ بھی وہ ہی حکم مننے ہیں۔ لیکن فرمایا جے صاحب استطاعت ہوئے، میرے آقا نے فرمایا تو جے قربانی نہ کرے تو میرے آقا نے فرمایا میرے آلو یہودی ہو کے مر جائے، میرے آلو نصرانی ہو کے مر جائے، میں مصطفیٰ نو دا کوئی خیال نہیں، وہ دی کوئی پرواہ نہیں۔ جڑا صاحب استطاعت ہوئے لیکن قربانی نہ کرے۔ تو آئیے ذرا سنی عرض کی تھی، یا اللہ جڑا تیرے محبوب دی امت کے اندر قربانی کرے گا میرے اللہ انہوں اجر کی عطا کرے گا۔ انہوں سنے آجے اللہ دی قسم قربانی کرنے لئے بختہ تناز کرے گا۔ اللہ نے فرمایا پیارے داؤد علیہ السلام جی میرے مولا، فرمایا جڑا میرے محبوب دی امت دی اندر قربانی کرے گا انہوں میں اے اجر عطا کروں گا۔ یا اللہ کیڑا اجر؟ فرمایا میں جانور دے ہر وال دے بدلے، جانور دے بدلے نہیں، جانور دے ہر وال دے بدلے خوشی ہوئے تے بولیا جے نہیں تے رہن دیا جے، فرمایا میں جانور دے ہر وال دے بدلے انہوں 10 نیکیاں عطا فرما دیاں گا، فرمایا 10 گناہ معاف کر دیاں گا، فرمایا 10 درجے بلند کر دیاں گا، فرمایا ایک وال دے بدلے ایک حور عطا کراں گا، فرمایا ادھر قربانی کردہ جائے گا ادھر میں جنت وچوں دے لئی محل بناندا جاواں گا۔ اللہ اکبر، اچھا کہہ دے، اچھا کہہ دے۔ حضرات تو جنابی والی میں بات عرض کر رہا ہوں، اللہ کریم نے فرمایا میں بندے نو 10 نیکیاں عطا کرانگا، 10 گناہ معاف کرانگا، 10 درجے تے ہر وال دے بدلے ایک حور
عطا کرانگا تے قربانی دے بدلے جنت وچ ایک محل بھی بنا دیاں گا۔ اور سنیا جے ذرا غور دے نال، اللہ فرماندا ہے آ جڑا بندہ جانور قربان کر دے اے میں ضائع نہیں کرانگا۔ یا اللہ کی کرے گا؟ اللہ دی قسم تڑپ جاؤ گے۔ اللہ فرماندا ہے فرشتیو جدوں بندہ دنیا تو جائے گا پھر قبر وچ اترے گا، پھر قیامت آ جائے گی، پھر جناب والی قیامت والے دن اللہ قبر وچوں ہی اٹھائے گا۔ ہن ذرا غور دے نال سنیا جے جدوں قربانی دین والا قبر وچوں ہی اٹھے گا، اللہ فرشتیاں نو فرمائے گا فرشتیو جلدی کرو میرے محبوب دا امتی قبر وچوں بعد جٹھے او دی قبر تے سواری پہلو لیا کے کھلار دے آجے۔ او دی قبر تے سواری اچھا نہیں بول دے ذرا، سواری پہلو آئے ہائے ہائے لیا کے کھلار دیو۔ کیڑی سواری؟ ہن ویکھو میرے مالک دا انداز کہ صرف سواری کھلار دے، اے نہیں آکھیا یا اللہ کا دے واسطے؟ اللہ فرماندا ہے تانوں پتہ نہیں انہاں دی پیدل ٹرن دی عادت ہی نہیں۔ اچھا ذرا کہہ دو یار، اللہ فرماندا ہے تانوں پتہ نہیں انہاں دے پیدل ٹرن دی عادت، پیدل ٹرن دی عادت نہیں۔ یا اللہ حکم ہوئے ہن اللہ ترتیب میرا رب دا کیسا ہے سنیا جے ذرا۔ اللہ نے فرمایا تینوں پتہ نہیں فرشتیا جدوں میں اپنے بندے نو بنایا 9 مہینے دی ماں جنابے والی پیٹ چٹھا کے ٹر دی رہی۔ یا اللہ کیویں؟ فرمایا اے تو جدوں میں بنایا اے اپنی ماں دے شکم دے اندر رہیا، اے دی ماں اینو 9 مہینے اٹھا کے چل دی رہی۔ جدوں دنیا تے آیا اے دا باپ اینو ہتھاں تے اٹھا کے چل دا رہیا۔ پھر جدوں بڑا تھوڑا جیا ہویا اے دے باپ نے اینو موڈے تے بٹھا لیا۔ پھر جدوں تھوڑا جا جوان ہویا اے دے لئی سواری خرید لئی۔ پھر جدوں تھوڑا جیا یہاں گیا اے کدی سمندراں دے اندر کشتیاں وچ بیندا رہیا، کدی آسماناں تے جہازاں تے اڈے گا۔ اللہ فرمائے گا فرشتیوں انہاں میرے بندیاں دی پیدل ٹرن دی عادت نہیں، یا اللہ سواریاں کیڑیاں لے آنیاں نے؟ اللہ نے فرمایا سواریاں او لے آؤ اے جیڑیاں دنیا وچ رہ کے اے قربانیاں دیندے رہنے، جیڑی سب تو تگڑی سواری ہے او لے آ کے قبر تے کھڑی کر دیو۔ اے جنابے والی جدوں قبر وچوں نکلن سواری تے بہ جان، جدھر دل کرے جنت وچ جان میں راضی ہاں، میں راضی ہاں۔ حضرت ابو اسحاق رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے میرا ایک بھائی سی تو دنیا تو ٹر گیا، دنیا تو ٹر گیا۔ فرماندے نے میں رب دی بارگاہ چرز کیتی 2 نفل پڑھے تو میں عرض کیتی یا اللہ میں ملنا چاہنا اپنے بھرا نو خواب وچ، پوچھنا چاہنا کی بنے۔ 2 نفل پڑھے، قرآن پڑھیا، درود و سلام پڑھیا، سو گئے۔ بھائی خواب وچ ملیا، بھائی جی سناؤ کی بنیا جے؟ سارے نہیں لبدا؟ ہاں جی 2 نفل اسی بھی پڑھ کے بیخ لبی، شاید سانو نہ لبے۔ کیوں؟ ساڈا اندر ہو رہے تے باہر ساڈی زبان کو جاندی تے دل انہاں دا جو دل آندا ہوئی زبان آندی ہے، جو زبان آندی ہوئی دل آندا ہے۔ جناب والی آپ فرماندے نے میں 2 نفل پڑھے، فرماندے نے 2 نفل پڑھ کے میں لیٹیا۔ توجہ ہے میرے بھائیو، فرماندے نے جڑے ویلے میں لیٹیا مینوں خواب دے اندر میرے بھائی ملے، میں کیا سنا کی بنے ہے؟ ذرا غور دے نال سنیا جے کی بنے ہے؟ انہاں کیا اللہ نے سارے گناہ معاف کر دیتے نے، مینوں بخش دیتا ہے، میری مغفرت ہو گئی ہے۔ میں کیا بھائی جان اللہ نے کیوں بخشی ہے؟ آکیا میری گلی دے اندر ایک دن ایک مائی پئی آواز مار دی سی، آندی سی ہے کوئی اللہ دے نام دا دین والا، تے میں انہوں 1 درہم عطا کیتا، 1 درہم میں دیتا۔
کسی عمل دی وجہ تو نہیں بخشیا او جڑا جان والے نو میرے نا دا ایک درہم عطا کیتا او دی وجہ تو میں تینو بخشش عطا فرما چڑی ہے ایتھے بندہ منگن آج اسی نہ چل چلے اگر ٹور تیرا روز دا کام ہے تیرا تو میں پوچھیا تیرا تے ہر روز دا کام ہے کردہ بھی کچھ نہیں ہو روز منہ اڑ کے رب کو لو تسی مانگ لینے کدی وہ ساکھیا تو میرے اگے چکیا نہیں تو میں نہیں دینا اسی ہٹے کٹے نہیں ساڑی لتا باما نہیں کام کر دیا نماز ایک نہیں پڑھی منگی روز ہونے ہاں وہ دا کھائی روز ہونے ہاں کہ جے کوئی بوئے تے منگن آجے ہو دے نا دا تو انہوں چڑک کے کر دینے چل نکل جناب والی آپ فرماندے نے میں ویکھیا میرا بھائی کہہ لگا میں ایک درہم خرچیا کتنا ایک درہم خرچیا ہے اللہ نے مینوں معاف کر دیتا ہے فرماندے نے میں ویکھیا میرے بھائی دے ارد گرد جانور نے گل قربانی دی ہون رہی ہے میرے بھائی دے ارد گرد جانور نے کہ ایک جانور دے تے میرا بھائی بیٹھا ہویا ہے تو میں کیا بھائیا اے جانور کیڑے نے انہیں آکیا ویرا ایوئی جانور نے جڑے میں دنیا وچ رہ کے سنت ابراہیمی ادا کردا رہا ہاں رب نو راضی کرن واسطے مصطفیٰ دی سنت سمجھ کے میں قربانی کردا رہا ہاں اے وہ جانور نے وہ جانور نے حضرات واؤ پھر جدو اپنے جانوران دی قربانی کرو کسے قربانی کرنے والے بندے نو قربانی دا گوشت قربانی کرن دے بدلے دینا نجائز ہے ایک بوٹی نہیں کوئی دے سکتا قربانی کرن دے بدلے نہیں دے سکتے انج پاہمیں سارا دے دے اس وجہ تو نہیں دینا کہ انہیں میرا لیلا بنایا ہے انہیں میرا بکرا بنایا ہے انہیں اونٹ بنایا ہے انہیں وچھا بنایا تھے انہیں گوشت تو لے جا پیسہ کوئی نہیں بیلیو بولو نا نجائز نو نجائز کہنے لگا ڈر کیوں لگتا جے کی ہے اچھا بولو کی ہے نجائز ہے قربانی دی کھل جے مسجد مدرسے چ نہیں دینی ویچ کے او دا پیسہ اپنے تے نہیں لا سکتے جانور دی جیڑی گلے وچ رسی سی وہ کسے نو نہیں دے سکتے جانور دے کوئی چیز جیڑی سی نہ ویچی جا سکتی ہے نہ کسے نو دیتی جا سکتی ہے انہوں صرف صدقہ کرنا ہے اور اگر قربانی دی جانور دی کھل اپنے کام لے آئی جا سکتی ہے سکاؤ او دا چمڑے دا مسلح بنا لو اپنے کام لے نہیں تو پھر جتھے قرآن پڑھن والے بچے نے غریب طلباء نے انہاں ادارے دے اندر جتھے رہائشی طلباء نے اس ادارے کھل لگے گی باقی کسے ادارے دے اندر کھل نہ مسجد نو لگے گی اور نہ کسے مدرسے ایسے نو لگے گی کہ جدے اندر رہائشی طلباء نہیں اور جس ٹائم اپنے جانور نو لٹا لو تو پھر تکبیر پڑھنی ہے اللہ اکبر الا اللہ واللہ اکبر وللہ الحمد بسم اللہ اللہ اکبر پھر چھری چلا دینی ہے اور جس وقت چھری چلا دیو چھری چلا کے چھری رکھ کے آخری جملہ کہنے لگا اور جنہوں ذوق آئے بے دوکے بندن تو میں کہنا ہی نہیں جنہوں ذوق آئے وہ بولے آجے چھری رکھ کے باوضو تے تسی اگے ہی ہونا ہے 2 نفل نیت لو اور جناب والی میرے آقا نے فرمایا چھری پھیرن تو بعد جڑا بندہ 2 نفل پڑھے 2 نفل پڑھ کے ہاتھ اٹھا کے رب کو لو جو بھی منگے گا اللہ اسے ویلے عطا فرما دے گا جو بھی منگے گا اللہ عطا فرما دے گا جنہ قربانی نہیں کیتی میں اگے پیانا جڑے نہیں کر سکے وہ پریشان نہیں ہونا وہ آکھن گے ساڑھے لئی جانور کتھوں ہونگے جی اسی تے کر نہیں سکے تے باقی تے بہ کے قبران چ ٹر ٹرا جان گے جانوران تے اسی ہائے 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 میرے کریم آقا نے ساری زندگی ایک قربانی اپنے نام دی کیتی ہے اور ایک قربانی اپنی امت دے نام دی کیتی ہے کہنا دے امت دے غریبان دے نام دی کیتی ہے کملی والے قربان جان میرے آقا نے فرمایا سن لو
ये ना परेशान होना जिन्हां दियां कुर्बानियां मैं दित्तियां ने कबर चों निकलणगे मैं मुस्तफा दे दित्ते जानवर उन्हां दियां कबरां ते खलोते होणगे उन्हां दियां कबरां ते खलोते होणगे। तो दोस्तान अजीज ये अपनी कुर्बानी का खास ख्याल रखो। और ये अक्सर दोस्त पूछते हैं कि कुर्बानी का गोश्त जिहड़ा है रखिया भी जा सकता है जी। मैं ना जी बिल्कुल सारा भी रखिया जा सकता है, पर कभी ये भी पूछ लिया करो कि सारा वंडिया भी जा सकता है जी। सारा वंडिया भी जा सकता है। 3 हिस्से करो, गरीबा च वंडो, रिश्तेदारां च वंडो, अपने च रख लो। और जिस वक्त तुसी अपने सारा भी रखिया जा सकता है। और एक होर बंदियां च घट गल पाई जाती है, बंदियां च बल्कि पाई नहीं जाती। अफसर किबला औरतां कसरत नाल पुछदियां ने ए मरमां दा चंन चढ़ गया हुण गोश्त कढ़ के सुट दवी है। मैं भावें अगली ईद तक खाओ कोई गोश्त मुरमां दे विच भी रहे तो तां भी कुछ नहीं हुंदा। पर मैनूं एक गल दसो, कुर्बानी तो वह बंदा ही देन दिया है ना, कुर्बानी तो वह बंदा ही पे देंदा ना जिहड़ा वही दे सकदा सी जिहड़ा हर हफ्ते कम अज कम एक बारी अगे गोश्त खांदा सी। इंजी गल है ना जी। हाँ जी, कुर्बानी तो वह बंदा ही पे देंदा है। ये नजायज़ और जहालत वाली गल्लां ने कि मुहर्रमा का चंन चढ़ गया तो कुर्बानी का गोश्त नहीं खाना, ये हो गया तो कुर्बानी का गोश्त नहीं खाना। ये सिर्फ जहालत है, सरासर जहालत है। कुर्बानी का गोश्त भावें अगली कुर्बानी तक खाते रहो। मैं सिर्फ मसले वास्ते अर्ज की है। अगर सारा रखिया जा सकता है तो दोस्तों सारा वंडिया भी जा सकता है।